والسلام علی افضل خلق اللہ وعلی آلہ واصحابہ اجمعین۔ سرور عالم شفیع اعظم رحمت عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، زینوا مجالسکم بالصلاۃ علیہ، اپنی محفلوں کو ہماری ذات پاک پر درود شریف پڑھ کے خوبصورت بناؤ۔ تمہارا درود پاک پڑھنا قیامت کے دن تمہارے لیے نور ہوگا۔ ہم سب مل کر بارگاہ میں صلاۃ والسلام کا نذرانہ پیش کریں۔ صلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی۔ اللہ جل جلالہ نے قرآن کریم چ فرمایا، وما خلقت الجن والانس الا لیعبدون۔ آسان زیادہ ترجمہ ہے کہ اسی جنات انساناں نو اپنی عبادت واسطے پیدا کیتا۔ تواڈے وچوں مختلف شعبیاں نال وابستہ لوگ بیٹھے نے، جس بھی شعبے نال تہاڈا تعلق ہے، سرکاری غیر سرکاری محکمے چ ملازمت ہے، مل کارخانے چ ہے، اپنی دکان ہے، کھیت کھلیان نے، جیڑا بھی کام ہے، جنی دیر تکر اس کام چ نہ لگو گے، نہ بندہ تنخواہ دا مستحق بندا ہے تے نہ ہی وہ زمین دے سینے چو کوئی فصل حاصل کر سکتا ہے۔ اللہ پاک نے سانو بنایا ہے تے فرمایا عبادت دی بنایا ہے۔ پہلے زندگی، پھر موت، موت تو بعد پھر زندگی، یہ کوئی سلسلہ جڑا زندگی اور موت تو بعد پھر جڑی زندگی ہے، یہ واسطے بھی مالک فرمایا، الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا۔ اس زندگی تے موت اس لیے پیدا کیتی ہے کہ تاکہ آزمائش ہوئے، پرکھ ہوئے کہ تواڈے وچوں چنگے کام کون کرتا ہے۔ اسی ساریاں نو ہی سیانن دی زندگی چ کوشش کیتی ہے۔ کیا ساری زندگی وچ وہ انج دے لمحے بھی آئے نے کہ اسی اپنے بنان والے نو پہچانن دی کوشش کیتی ہو؟ انجی آئے تے انجی ٹر گئے۔ سویرے اٹھے، ناشتہ کیتا، کام کار نو گئے، شامی آئے، روٹی کھادی، سو گئے۔ شادی شدہ حضرات، خواہش ہوئی، بیوی نال قرب کیتا، بچے ہو گئے، پھر بچیاں دی فکر لگ گئی۔ اس سارے کھیڑ تماشے وچ اس ذات دا خیال کدرے بھی نہ آیا جن نے بنایا ہے، جن نے کھلایا ہے، جن نے پہنایا ہے تے اپنی زمین تے بسایا ہے۔ لیعبدون دے بارے مفسرین نے لکھیا لیعرفون، گویا کہ سانو یہ دسیا ہے کہ تینوں بنایا اس کر کے ہے کہ تو ہن بن گیا ہے تے ہن بنان والے نو پہچان، اس ذات پاک دی معرفت حاصل کر۔ اللہ پاک دی ذات نو جانن لئی، اللہ پاک دے ارشادات نو جانن لئی، اللہ پاک نو کی پسند ہے تے کیڑی شے اونوں پسند نہیں، او دا ایکو ہی مضبوط، صاف تے سچا ذریعہ ہے، او دا نام ہے قرآن پاک۔ اور وہ قرآن پاک بھی ڈائریکٹ سانو نہیں ملیا، حضور سید العالمین خاتم النبیین صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات پاک دے ذریعے نال۔ اے رمز بھی سمجھن والی ہے، جویں اللہ پاک فرماندا قل هو اللہ احد، محبوب فرما دیو کہ وہ اللہ ایک کے۔ جدوں اونے اپنا تعارف بغیر محبوب دے ذریعے تو نہیں کروایا تے اسی اس ذات تک او دے محبوب تو بغیر کنجا پڑھ سکنے ہیں۔ اللہ پاک فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ، جے اے لوگ اپنیاں جاناں تے ظلم کر لین، گناہ کر لین تے جاءوک، محبوب تیرے کول جاءوک، محبوب تیرے کول آ جان۔ دیکھو گناہ او دے دربار دے کیتے ہیں، خطاواں تے کتائیاں تے نافرمانیاں او دیاں کیتیاں، اے بھائی سانو آکھو جے ہن تقریر شروع ہو ہی گئی ہے تے تسی اپنے ہن سیاپے شروع کر لینے۔ کمال لوگ نے سارے بھائی۔
نافرمانیاں او دیاں کیتیاں نے تے ہن معافی چاہیے، آکھیا میرے حبیب دے بوئے تے آ جاؤ۔ یہ میں تانوں کو دوڑا مائیا تے نہ سناندا پیا، قرآن پاک دی آیت ہے۔ جاؤکا، حبیب تیرے کول آ جا، تیرے کول آ کے میتھوں معافی منگ تے پھر بھی لب جائے گی۔ فما واستغفر لهم الرسول، ہن جے دے بوئے تو آئے ہو اونوں ویکھنا ہے، او تہاڈی سفارش کردا ہے کہ نہیں کردا۔ تے جے حبیب تہاڈی گل ساڈے نال کرے، اشارے دے ہو جان کہ مالک نو بخش دے، لوجد اللہ توابا الرحیما، تے پھر ضرور بھی ضرور اللہ پاک نو توبہ قبول کرنا والا تے بڑا ہی مہربان بن گے۔ تو دسنا چاہنا سی کہ اللہ پاک دی ذات نو جانن تے او دا حکم سانو کی ہے، او دی پسند کی ہے، او واحد ذریعہ سچا بغیر شک تو او قرآن پاک۔ قرآن پاک دم دا اثر بھی رکھتا ہے۔ جان عالم علیہ الصلوۃ والسلام نے فرمایا، اللہ کریم نے سورہ فاتحہ الحمد للہ رب العالمین اے دے بارے فرمایا شفاء من کل داء، اللہ کریم نے الحمد شریف چ ہر مرض دی شفا رکھی۔ قرآن پاک دی فرمایا شفاء لما فی الصدور، اس کتاب وچ دلاں دی شفا ہے۔ سمجھائیے اس کتاب کی ہے جی دلاں دی شفا۔ ایک مقام تے فرمایا کہ قرآن مومنہ واسطے رحمت بھی ہے تے شفا بھی۔ تو علم شریف ہے، صحابہ کرام علیہ مریدوان سفر تے سن، کھان پین دیاں چیزاں مک گئیاں، تانوں بخاری شریف دی حدیث سوکھی کر کے مفہوماً سناندا پیا۔ تو او جناب ایک علاقے چ ٹھہرے، جیویں تہاڈے علاقے پنڈ چ آ جائے کوئی حضرات، آکھیا ساڈی مہمانی کرو، روٹی پانی کھواؤ، انہاں آکھیا اساں نہیں کھوانی۔ انہاں نے اتھے قیام کیتا تے او چھوٹی جی ریاست دا سمجھ لو کہ جڑا بادشاہ ہے نا، اونوں سپ یا بچھو ڈنگ مار لیا۔ جننے بھی اس دور چ زہر لان والے سن انہاں اپنیاں ساریاں ٹرائیاں کیتیاں، لیکن زہر دا اثر دور نہ ہویا۔ تے جویں پانی تو بغیر مچھلی تڑف دیے، این جو بادشاہ او رئیس تڑفتا رہیا۔ کسے بندے انہوں آکھیا کہ رات دے نہ ایک بڑے ہی سونے نورانی چہریاں والے، سراں تے پگڑیاں، چہریاں تے داڑیاں، متھیاں تے نور دیاں لاٹاں نے۔ او قافلہ رکیا ہے، لگدا ہے کہ انہاں کول تیرے درد دی دوا ہے۔ اس آکھیا نس کے انہاں کو جاؤ، ان بادشاہ دا اس رئیس دا ایک نمائندہ آیا تو انہاں صحابہ پاک نو آکھیا بھی ساڈے رئیس نو سپ یا بچھو ڈنگ ماریا ہے، کو تہاڈے کول علاج ہے؟ انہاں کہا ہے۔ انہاں آکھیا پھر کرو، انہاں کہ انج اسی کوئی نہ کردے ہوئے، اینیاں بکریاں لینیاں، اینی فلانی شاہ تے اینی فلاں، او سانوں دیو تے اسی اونوں ٹھیک کر دیاں۔ انہاں آکھیا جناب ہر شے منظور ہے، اے جڑی جان ہے نا، بندہ ساری جان کھپاندا ہے پیسے لئی، تے جدو جان تے بن آئے تے آندا ہر شے لے لو، جان بچ۔ انہاں کا ہر شے منظور ہے۔ ایک صحابی پاک رضی اللہ تعالی عنہ او دی رہائش گاہ تے گئن تے انہاں کچھ پڑھ کے پھونک ماری تے وہ اینج اٹھ کے بہ گیا جیویں ان کو تکلیف ہوئی کدی نہیں۔ اچھا انہوں بکریاں وغیرہ سب کچھ دیتا ہے۔ نبی پاک علیہ السلام دے دربار انور چ آ کے انہاں عرض کی تھی، سرکار نے انہوں نے فرمایا تو کی پڑھ کے دم کیتا ہے؟ عرض کی الحمد شریف۔ سرکار مسکرائے تے فرماتا ہے ان کہیں دسیا ہے کہ اے دم بھی ہے۔ ہاں اون صحابہ پاک عرض کیتی ہے حضور نے بکریاں لیاں نے دم کر کے تے حضور دا کی حکم ہے؟ فرما آپس چ وانڈ لو تے ساڈا حصہ رکھو۔ تو امام شرف الدین نووی رحمہ اللہ نے اس حدیث دے جڑے فوائد نقل کیتے، اخذ شدہ مسائل، او دے وچ یہ بھی لکھیا کہ استاد استحسانن شاگرد دی آمدن وچوں مطالبہ کر سکتا ہے، لازم نہیں ہے، نہ شاگرد تے لازم، استحسان۔ تو علم شریف دا علاج۔ اچھا قرآن ساڈے کول پھر بھی ہے تے آپا دو دو صوبے ٹپ کے دم کروان جانے، وجہ اپنے آپ تو بے خبر۔ وہ شروع چ میں گل کر دیتی ہے کہ اسی سیاںیا ہی نہیں کہ سانو بنایا کنے تے کیوں بنایا ہے۔ توجہ آپ حضرات کی،
یار تسی دکان تے بیٹھے ہو، کسے گلی چ بیٹھے ہو، اپنے گھر دی بیٹھک چ بیٹھے ہو، کسے جا تے بھی بیٹھے ہو تو کوئی بندہ آئے، السلام علیکم جی، وعلیکم السلام جی، بہ جاؤ جی، بہ گئے، کتھوں آیا ہے تے کون ہے؟ یعنی ایک اجنبی بھی آ جائے تے سانو جستجو ہے، فون دی ٹلی کھڑکی ہے، کان نال لائی ہے، السلام علیکم جی، ہاں جی جناب تساں فلانے بول دے پے کہ میں بولدا پیا، کی حال ہے؟ حال تے ٹھیک ہے پر تو کون ہے؟ یعنی جہاں نمبر ساڑھے کو سیو نہیں یا جہی آواز اسا نہیں سیانی تے اسی او دی بھی جستجو رکھنے ہاں کہ کون ہے۔ اج تکر نہیں شوق پیدا ہویا کہ ساڈے بنان والا کون انجی زندگی کٹ چھڈ ہن مکن سمجھ آئیے۔ ایک اجنبی آیا ہے تے او دے بارے بھی دل چ شوق اٹھیا کہ کون ہے، ایک کال آ گئی ہے او دے بارے بھی جستجو ہے کہ کون۔ گھر آئے ہیں تے منڈے آکھیا کہ ابا بندہ ایک آیا سی تہاڈا پوچھدا سی، اونے نا نہیں دسیا، پہلا سوال کتھوں آیا ہے؟ نہیں کوئی نہ دسیا، اچھا کنج دا سی او؟ گویڑ لان لگ جائیدا ہے کہ فلانا ہو سکتا ہے، فلانا ہو سکتا ہے، حالانکہ کوئی انج تے نہیں ہے، وہ آکھ گیا ہے کہ بس تیرا ابا لب گیا تے اسی دا علاج کرنا ہے، یہ تو نہیں آکھ کے گیا، بس پوچھیا ہے، لیکن جستجو لگ گئی، دل وچ تانگ جی پیدا ہو گئی، جانن دا شوق پیدا ہو گیا، کون آیا سی تے کیوں آیا سی تے کیڑے کام آیا سی۔ جنیاں بھی مثالاں نے ارد گرد ویکھو، کڑی کڑی مثال، اپنے بنان والے نو سیاਣو کہ اس کیوں بنایا، کیوں بنایا ہے، او دا جواب بھی قرآن تے ہنے آیت پڑھی، وما خلقت الجن والانس الا لیعبدون۔ اچھا تے مٹی نو بولن دی طاقت دتی، اے مٹی بول دی پئی تواڈے تے مٹی نال ہی گل کرتی، مٹی چ ویکھن دی طاقت رکھی، مٹی چ سنن دی طاقت رکھی، سمجھ آئیے۔ بڑا کچھ بنا لیا جدید ٹیکنالوجی والوں نے، عقلاں حیران نے، تے اس تو اگے بھی بہت کچھ بناون دے اعلان نے، پر ایک جگنو نہ بنیا۔ سبحان اللہ، اللہ واسطے آکھ دے ہوندے ہو تے آکھ لیا جے، مڑ میرے کول نہ تانوں میاں جنت دا ٹکٹ دین دی کوئی شے ہے تے نہ عمرے دی، اللہ واسطے کوئی سبحان اللہ کسے نوں آندی آکھ لے، نہ بھی آکھو تے مڑ اللہ دے سپورٹ گل تے او جڑی تہاڈے نال کردے پے آ۔ حافظ صاحب سانو اج سون بھی کوئی نہ دتا، آرام بھی کوئی نہ کرن دتا، تے ہن تہاڈے کول آ گئے ہاں تے ہن تہاڈے نال بھی اسی جناب نبرد آزمام ہاں، حسبنا اللہ و نعم الوکیل۔ یہ حضرت قبلہ مفتی صاحب کی محبت ہے ساڈے کو جناب، کادیاں تقریراں اسی تانوں کیا تقریراں سنانیاں، دل جلے لوگ ہاں، 35 سال تقریراں چ لنگ گئے، سجنا دی گل سناندے لنگے، مالکاں دی ڈیوٹی چ، اللہ قبول کر لے۔ تے بات یہ ہے بھی نویں نویں جیڑے تے نویں نویں رولے واپس پرتو تے سوچو تے سمجھو، سانو ساریاں نوں لوڑ ہے کہ اپنے مالک دی معرفت حاصل کریے، اس ذات پاک دی پہچان آ انہوں جانیے، جان کے بھی منن دا علیحدہ ہی سواد۔ ساڈے مختوم سید بادشاہ جلوہ گر نے فار ایگزامپل یہ ہے کہ پہلے علم نہیں، مینوں علم نہیں، ایک مثال دینا چاہنا ہے تو دیگر ماشاءاللہ بزرگ سفید ریش والے جدو یکدم پتہ لگے کہ ایک عالم ہی کلے نہیں ہیں، سید بھی نے، تو پھر کی ہوئے گا، چوکھا ساڈا انداز بدل جائے گا کہ حضور کی نسل پاک اگے مامے تھکے ٹوٹے اسی ایک ہاتھ نال فار ایگزامپل گل کرتا ہاتھ ملایا ہے، ایک مثال ہے، لیکن پتہ حضور دی آل پاک نام نیوی پا لئی جگ ہے، کیوں کہ ہن جانن نصیب ہویا اے حضور پر نور غوث ثقلین کریم الطرفین میرا محی الدین سیدنا شیخ عبد القادر جیلانی حسنی حسینی بغدادی رضی اللہ تعالیٰ نے 40 سال عشاء دے وضو نال فجر کیوں پڑھی ہے؟ بھائی توجہ ہے تہاڈی جناب، 40 سال عشاء دے وضو نال فجر کیوں پڑھی؟ وہ سوکھا کم تراویاں آندیاں پئیاں پتہ نہیں لگ جان،
15 سال غوث العالمین دستگیر نے 2 رکعتاں چ پورا قرآن پڑھیا ہے بلا ناغا روزانہ ہر رات. یہ نہیں ہے کہ پیرا منگو اجرے چ بیٹھے رہن ساری دیہڑی 13 سبق آپ مدرسے چ پڑھاندے سن. مریداں دی تربیت بھی آل اولاد دی خیر خیریت تے معاملات بھی تے لوکاں نوں فتوا بھی لکھ کے دینا، پریشان والاں دی پریشانی بھی سننی، بھکھیاں نے آنا انہاں نوں کھان پین نوں بھی دینا ہے، ضرورت مند آنا وہ بھی پوری کرنی ہے. تے مڑ عشاء تو بعد پھر چبارے تے جا کے تے 2 رکعتاں دی نیت بن کے تے وچ پورا قرآن پڑھنا ہے. یہ کنج ہوندا ہے؟ یہ انج ہی ہوندا ہے جدوں پہچان نصیب ہو جائے. چراغ چشت محبت انوار چشت حضور پر نور فرید الحق والدین سیدنا بابا فرید الدین گنج شکر رضی اللہ تعالی عنہ و ارضہ. حضور سلطان المشائخ سرکار سیدنا نظام الدین اولیاء محبوب الہی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے ہیں کہ بابا صاحب ساری رات سجدے چ کٹ دیندے سن. ساری رات سجدے چ بھی کڈنی ہے تے کھان پین کی کاٹ دی روٹی لکڑی دی روٹی. آپ دے دادا مرشد خواجہ خواجگاں سلطان الہند معین الحق والدین سیدنا خواجہ معین الدین حسن چشتی اجمیری رضی اللہ تعالیٰ عنہ 2 دن بعد 3 دن بعد کو برکی 2 برکی تناول فرماندے سن. تو عرض خدمت یہ ہے کہ یہ کنج ہو جاندہ ہے کاٹ دیاں روٹیاں تے پھر انی عبادت بھی کرنی. اسی تے 5 نمازاں بھی پوریاں نہ پڑھیے تے آنن بڑے روحانی بزرگ ہو گئے تے او ساری رات سجدیاں چ بھی کرنی تے موڑ آکھنا کالا مینڈا اندر تے کالا مینڈا بھیس مایا گناہی بھریا تے لوگ کہن درویش. حضرت حبیب نجار نور اللہ مرقدہ بڑے عظیم ولی گزرے نے. کون میری گلاں نہیں سمجھ آندی پئی ہے؟ مفتی صاحب میرے کان چ آکھیا بھی اردو نہ بولنی تے ہن دونوں پنجابی اپنی اردو بھی گوا لئی جناب. کوئی گلاں نہیں سمجھ آندی پئی؟ حضرت حبیب نجار رحمۃ اللہ علیہ آپ سارا دن روزہ رکھتے سن. ہر روز رمضان شریف تے رکھنے ہی رکھنے تے افطاری ویلے بھی جڑی شے آنی وہ بھی ونڈ دینی. پانی دے گھٹنا روزہ کھولنا. عشاء تو بعد موڑ مسلے نمازاں پڑھنے نفل پڑھنے. ہن دھیان نال سنیا جے گل جدو فجر دا ٹائم نیڑے آنا نا یعنی تہجد دا ویلا مکن دا ادوں دعا لئی ہاتھ چکنے. ذرا غور کرا جو ہن تانوں کی دسیا ساری دیہڑی روزہ افطاری چ پانی دا گڑ کوئی روٹی وغیرہ نہیں تے مڑ ساری رات ذکر اذکار تے پھر جدو دعا منگن دا ویلا آنا آکھنا مالک ساری دیہڑی دنیا دے سمندر چ ڈوبیا رہا غافل تے تیرا ذلیل حقیر بندہ ہن بوئے تے آیا کھلوتا ہے نبھاونا تیری شان ہے. ساڈے تے بھی میرے جنہاں دے دل چ رب وس جائے. اے ساڈے کئی بزرگ ماشاءاللہ سامنے بیٹھے نے یہ پرانی بولی تے ہن بابے ہی ساڈی سمجھ سکتے ہیں. آکھدے سن گھر کلا نہیں چھڈی دا کچھ یاد آیا کہ نہ یاد آیا کیا کہے کوئی گھر کلا نہیں چھڈی. 2 وجوہات سن. ایک گھر کلا اس کر کے نہیں چھڈی دا کہ ڈاکو ڈاکا نہ پا دوجا آندے سن دیر تک جگہ ویلی چھڑ چھڑیے نہ تے جن چڑیلا اتھے ڈیرا لا لیتے. صوفیہ یہی آندے بھی یہ دل بھی تے ایک مکان ہے اینو کلا کیوں چھڈیا ہے. جدو اے دے وچ رب دی یاد نہیں لیاویں گا تے کوئی لٹیرا لٹے گا. اللہ دے ولی سن رحمہ اللہ نام ان ذہن چ نہیں آندا پیا. انہاں دا مرید آ گیا سویرے سویرے خیراتی میرے نال جناب بڑا عجیب معاملہ ہویا. انہاں کا کی ہویا؟ انہاں کا چور آ گئے ہر شے لٹ کے لے گئے. اچھا بابے ہونا پہلے بڑے غور نال گل شروع چ سنی کی ہویا خیر ہوئی آخراتی چور آئے ہر شے لٹ کے لے گئے. ہن یہ گل پوری ہو گئی ہو دی پھر بابے ہونی فرمان لگا اچھا
چور لٹ کے لے گئے، شکر کر کے تے شیطان آ کے تیرا ایمان نہیں لٹ کے لے گیا، مال تے مڑ بھی لب جائے، ایمان کے جنازہ پڑھن جاندے ہو نا میاں، دعا مانگنے ہو نا بالغ مرد و عورت والی، نہ بھی آندی ہوئے تو مولانا صاحب دی جو ڈیوٹی تانوں ادوں بھی چیتے کرا، اے جو کندہ کر کے بیٹھے نے اسے کر کے بیٹھے بھی اتنے جو بھولے کھلوتے ہونا تے ہن آپا تے بھول جو وقت کڈیا ہن انہاں نوں بچاؤ، اے جڑی پیڑھی سمجھ آ گئی، اے اسی ہی قرآن پاک نو سکھن دی جگہ ہے مدرسہ، اینوں کو علیحدہ جان دی شے نہ سمجھو، اے مالک دی سیان واسطے پہلا سٹیپ ہے، کتاب پڑھن دا وال آ جائے، جدو پڑھن دا وال آئے گا پھر اگلا سٹیپ انہوں سمجھن دا ہے، تو جدو سمجھن تو رہا تو پھر آپ ہی عمل دی راہ سوکھی ہو جائے۔ مسلمانوں وچ رہ کے ساڈا تے بڑا دل دکھدا ہے جناب کہ روز ہوں اسی، میرا مقصد یہ ہے کہ دستار بندیاں دے جلسے وچ سویرے کہہ لو تقریباً اپنے اسلام آبادوں واپس دستار بندیاں دے جلسے، اے تواڈے پنڈاں تھاواں تے آ کے بڑا دکھ ہوندا ہے کہ لمبی لمبی گل کرتے نے چندیاں دی، مجبور ہو بھی نے، پر مینوں یہ نہیں سمجھ آندی بھی یہ دسنا کنوں ہے کہ مدرسہ ہے تے اتھے قرآن پڑھایا جاتا ہے، یہ دسنا کنوں؟ کسی غیر مسلم نو دسنا، کسی غیر نو دسنا، مثلا اتھے میں دساں میں مدرسے آنا جتھے آئے بیٹھے تو میں تانوں کیوں ہاڑے پا پا کے دساں؟ جس ذات پاک دا میں کلمہ پڑھیا انہاں دا تساں پڑھیا، چلو مینوں قرآن حفظ ہے، فار ایگزامپل میں حفظ نہیں ویسے کیتا، فار ایگزامپل مثال دے طور پہ میں قرآن حفظ کیتا ہے تو مینوں پڑھانا بھی آ گیا، وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، اللہ فرما ساڈے دتے رزق چو خرچ کرتے۔ سید السادات امام جعفر الصادق رضی اللہ تعالی عنہ آپ کو پوچھا جی یہ رزق کیڑا ہے تو آپ نے فرمایا علم بھی رزق ہے، روٹی پانی بھی رزق ہے، علم بھی رزق ہے۔ اوڑے مفتی صاحب کول جناب علم والا رزق ہے، اے وچوں ونڈی جاندے نے، تواڈے کول اولاد والا رزق ہے، ایک ایک منڈا تسی دے چھڈو، نہ انہاں دے خرچن نال گھٹنا ہے، نہ تواڈے دتیاں منڈا نالائق ہونا ہے، تے ایک ایتھے داخل کراؤ یا کسی بھی سنی مدرسے دے وچ تے قیامت والے دن مل کے مینوں دسیا جے بھی کسی نے جنرل کرنل بھی بنا لیا تے صدر بھی بنا لیا تے چیف جسٹس بھی بنا لیا، انہوں بھی میدان چ لے آیا جے کہ ٹوٹی جوتی والے حافظ نو بھی لے آیا جے۔ جنہیں حقیر سمجھ کے تم نے بجھا دیا، یہی چراغ جلیں گے تو روشنی ہوگی۔ کریم آقا علیہ الصلوۃ والتسلیم نے فرمایا جمعے والے دن پتر جڑا ہے نا ماں پیو یا دونوں چوں ایک دی قبر تے جائے جمعے والے دن تے جا کے یاسین شریف پڑھے تے اللہ پاک انہوں بھی بخش دیندا ہے تے قبر والے ماں باپ نوں بھی بخش دیندا ہے۔ سوکھی جی گل ہے، جے تے آپ اپنے بالاں نوں یاسیناں سکھا لئیاں تے مبارک ہو۔ ہن اگلا کام بھی کرنا پینا ہے، وہ یہ ہے کہ انہاں نوں جیوندیاں جیو تعلیم بھی تے دئیے کہ ساڈے مویوں بعد آ بھی تے جاننا۔ میرے نالوں زیادہ عمر دے بزرگ اتنے بھی بیٹھے، شاہ صاحب کے بلانے حضرت بیٹھے، باپے جنہیں تسی سگو پبلک ڈیلنگ جیڑی ایسی تے جناب یہ آئے گڈیوں اترے تے جلسے چاہے تگلے نوں ٹور کے تگلے نوں ٹور کے تسی نجی امور نوں بھی جانتے ہو اپنے علاقیاں دے وچ۔ بعض بھیانک منظر میں بھی ویکھے کہ پیو فوت ہویا ہے، پرسوں کلاں دا اعلان ہویا ہے، اج راتی جنازہ ہو رات ہی منڈے بہ گئے بھائی وہ دکان میں لین وہ شے کیڑے روڑے بنائی۔ شیر خدا مشکل کشا علی المرتضی کرم اللہ تعالی وجہ الکریم دی ذات پاک قبرستان تشریف لے گئے۔ مدینہ پاک دا واقعہ نہیں ہے، آپ دیکھے ہمیں عراق دا واقعہ ہے۔ قبرستان نے سلام آکھیا قربان جائیے مولا علی پاک وکھری رمز کٹ چھڈی، مولا علی پاک پتہ کی فرمایا او قبراں والے ہو
اوئے دسو کی بنیا ہے تہاڈا، اوئے تسی دس دیو تہاڈے نال کی بنی، یا اسی دسیے بھی تہاڈے تو بعد تہاڈے آلیاں نے کی بنائی ہے۔ بڑی حیران کن بات گل ہے جناب، پتہ سانو سارا ہی ہے پر تسلیم نہیں ہوں۔ ہوں اے صوفہ بڑا سونا لگا ہے جناب، میں کدی ادھر ٹول آئی ہے کدی ادھر ٹول آئی ہے، پیار والے لوگ اینے پھول سٹے پیسے سٹتے پے، پیار نال سنتے پے ہو۔ میں جے نیند آ جائے میں صوفے تے بھی ایک نکرے گڈی جو عادت بنی ہے اس پاسے جناب کر کے جناب آرام کرنا، پر ہونا نہیں، کیونکہ تسلیم ہے کہ تو اٹھ کے جانا۔ آئی سمجھ کر گل تے توڑنا ساری ہو گئی، تو ہن ترجمہ کی کر اے دا ہن ترجمہ کی کریے؟ اے گل جتن ایتھے وس گئی پھر جناب کیڑا رول؟ مولا مشکل کشا فرما تسی دس دیو تہاڈے تو بعد تہاڈے نال کی بنی ہے، یا میں دساں کہ تہاڈے مگرلیاں کی کیتا ہے؟ راوی کہندے نے قبر چو دکھی آواز آئی، امیر المومنین مر کے بھی سکون نہ لبا، کیتیاں نو پہ گئے، قبر دب چھڈیا، پسلیاں ٹوٹ کے ایک دوجے نال پیوست ہو گئی، اکھاں بہ گئیاں رخساراں تے، سر دے وال جڑ گئے، قبر دی مٹی جوڑ بھی کھا گئی، بچیا کیڑیاں مکوڑیاں کھا لی۔ مولا علی فرما مگرلیاں دی میتھو سنو، یہ میں جدوں بھی بیان کرنا، میں جدوں پہلی دفعہ بھی پڑھی سی، اللہ پاک مہر فرمائے سانو حقیقت آشنا کر دے، بڑی سمجھن والی گل ہے، اور امید ہے آپ بڑے غور نال سن رہے ہو، تھوڑی مہربانی ہے تسی یہ سنو، تو مولا علی دے صدقے ساڈے دل چ رب بسا دے کہ سانو عمل عطا فرما دے۔ حضور حیدر قرار دی ذات اقدس نے فرمایا تہاڈے تو بعد انج ہویا ہے کہ تہاڈیاں سوانیاں عدتاں گزار کے نویاں جگہ تے ویاہ کر لے، تے تہاڈے منڈیاں تہاڈیاں جائیداداں آپس چ ونڈ لئیاں، تے او اپنے اپنے حصے اتے موج مستی کردے پین، تے جیڑے وی ذریعے تسی کما کے دے کے گئے ہو جواب تانوں دینا پے رہا ہے، موجاں مگر لے کر دے۔ یہ ساری زندگی نہیں فکر مک اینو پیراں تے کھلار دیے، اینو پیراں تے یقیناً اولاد نال محبت، پر مینوں ایک گل تے دسیا جے کہ ایک ہوندا ہے کہ اپنے ہی گھر ہوئیے تے بھوک پیاس لگی ہوے، ایک ہے کہ او غریب الغرباء والی عادت ہوے، پردیس دور، جیب چ شے بھی کوئی نہ ہوے تے جانن والا بھی کوئی نہ ہوے، اوتھے بھوک پیاس لگے، دوواں وچ اوکھا پیندا کیڑا او دور والا ہے نا، بھئی گھر تے جے آٹا بھی نہیں گنیا کوئی دھی بھین کوئی گن دے گی، نہ بھی ہویا تے چلو اجے بھی کوئی آن گوان تے ہے نہ، کنڈی کھڑکائی کوئی بی بی روٹی پکائی تے مینوں دے مینوں بھوک لگی ہے، پر مسافری چ کہدا بوا کھڑکائی نہیں نہ ہو سکتا۔ اولاد دی ایسے جگہ دے اتے اتے دی فکر کری جاندے ہو، قبر دے تھلے والی فکر کنے کر؟ ساڈے چو کئی آزاد بیٹھے ہونے جنہیں اپنے ہتھیاں اپنے جوان پتر دیاں قبراں چ لائے، سمجھا گئی نا، کہ انہاں نوں آپاں دفنا تے آئے، انہاں نال بنی کی ہے کوئی خبر ہے؟ اصل فکر دی ضرورت۔ گل لمبی ہو گئی بھائی صاحب، ٹائم بھی اثر دا ہو گیا، اکثر ساڈے ائمہ مساجد تشریف فرما کوئی نہ اثراں بھی پڑھانیاں جی، جنیاں ہوئیاں نے تھوڑیاں تے نہیں نے، تے گل تہاڈے نال اے ہوندی پئی سی کہ اپنے بنان والے نوں جانیے، تے او گل سی انہاں آکھیا ویلا نہ چھڈ اس دل نوں، ویلا چھڈیے تے یا ڈاکا وجدا ہے تے یا پھر جن چڑیل جڑے وہ جگہ بنا لیتے۔ میرے مرشد کریم حضور سیدی و سندی بدر طریقت ولی کامل سیدی پیر محمد عبدالرشید قادری رضوی رحمۃ اللہ علیہ، نائب محدث اعظم پاکستان، آپ جدو پہلے دن کسی نو مرید فرماندے سن نا، تے ذکر بالقلب دا طریقہ بھی سکھاندے سن کہ دل نو اللہ اللہ کرن تے لانا ہے۔ آپ اسی دوران ہی پھر حدیث شریف پڑھتے سن کہ اے دل دے اتے شیطان جڑا ہے نا وہ اپنی چونج رکھتا ہے منہ تے وسوسے پاندا ہے، تے جدو دل اللہ اللہ کرے تو ادوں منہ نہیں رکھ سکتا،
تے جدوں اللہ اللہ کرنی چھڑدا ہے تے پھر وہ اپنا منہ رکھ کے تے وسوسے کر کے گمراہ تے بے ایمان کرن دی کوشش کرتا ہے تے فرماندے نے دی دھڑکن نو ضائع نہ کر۔ یہ ولیاں دا سبق ہی دیا ہے۔ سلطان صاحب نہیں فرمایا جو دم غافل سو دم کافر، یہ سانو مرشد پڑھائے۔ اب بلے شاہ دا جڑا منسوب کلام ہے وہ چرخے دا ذکر اور صوفیاں دے بھی چرخے دا ذکر جو آندن چرخے دے ہر گیڑے تے سجن نو یاد، بلکہ وہ دھیان دین ہن منڈیاں نو کی پتہ بھی چرخا کیڑی بلا ہے، ہن تسی بابے بابے ہی ہو کہ تے پرانیاں گلاں جے اسی اور کچھ 4 سال جی گئے تے سانو کتھے بندے لبنے جنہاں نو چرخے والی بھی سنا سکیے۔ یہ تو انہوں نے تو یہی سنانی بھی بریک پین والا چارجر کدھر اور ہینڈ فری کدھر ہے اور پاور بینک کدھر ہے، وہ ہن مسئلہ سی وہ پھر اگلے لے ہی پھرن کے ساڈے کو تے اے نے وہ صوفیاء ادو آندے آن بھی وہ جڑا چرخا ہے نا وہ گڑدا ہے تے او دی آواز دیکھو کی ہوندی، او دی آواز ہوندی سائیں سائیں۔ چرخا کی بولدا ہے سائیں سائیں تے پونی کی آندی ہے تو اندازہ کرو کہ وہ چرخے دے گھیڑے اتے بھی مالک دی یاد نو پکاندے تے ساڈے ہن شو دے کعبے جا کے بھی اونوں چیتا نہیں کردے، ادوں بھی مگرلیاں نو ویڈیو بنا کے وہ سوٹیاں سوٹیاں رکھیاں وہ دے اتے موبائل ٹکاندے ہیں۔ اس وقت ہم کعبے پہنچ گئے ہیں، انہاں تو اتے نو کڈیا کیوں سی اونے اوتھے کیوں ستیا سی؟ ہر عبادت دی ایک اور حج عمرے چ ہجرت ہے، مسافری ہے۔ ہجرت تے مسافری یہ ہے کہ پہلے کی سی کاروبار تے کماں چوں نکل دے نماز پڑھنا، ٹھیک ہو گیا نماز انہاں کہا کھا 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 کے کنج دا ہو گیا، چل ساڈی خاطر بھوک بھی کٹ، روزے آ گئے تے مڑ کے آکھیا نہیں پھر بھی تو اجے سیدھا نہیں ہوندا ایتھے، اے تینوں کوئی نہ کوئی ٹلی مار کے تے لے جاندا ہے، انگلی تے لا لیندے تے اے ساریاں نوں چھڈ کے ادھر آ ساڈے گھر، او دا نام اج عمرہ ہے۔ چھڑ دیتا نا ملک اب اتنے جانا پیا، اتنے جا کے بھی سیاپا وہی ڈایا ہوا ڈنڈے اتنے موبائل رکھیا، اب ہم یہاں پہنچ گئے، وہ انہاں تو تیری جان چھڑائی سی انہیں بھی انہاں نوں چھڈ، تو انہاں نوں چھڈ کے اتنے جا کے بھی انہاں نوں جفا ماریا، انہاں دا ہن کی کرنا ہے؟ ہن تے او دے نال گل کر جے دے گھر گیا ہے، سمجھ آندی پئی یہ غلطی کہ نہ آندی؟ تو اللہ پاک دی معرفت واسطے بہتر ذریعہ قرآن پاک۔ ایک سوال جواب توڑ تو منہ کوئی نہیں منگتا ہویا، مختلف ایجز دے افراد اتنے موجود نے، 60 سال 70 سال 30 سال 25 سال 18 سال 20 آخری عمر دے حصے بھی جڑے ساڈے بزرگ تشریف رکھتے وہ بھی تے میں بھی، اسی سارے غور کریے بھی زندگی دے انے سال مہینے لنگ گئے، اج دی تاریخ تکر ساڈے چو کنے بندے نے جنہاں نے پورا قرآن ترجمے نال پڑھ لیا کہ رب کی فرمایا؟ پرانے وقت کی ہوندا سی پی گئی بابیاں دی لوڑ جی مینوں پھر پرانے وقت چٹھی آنی تے کہ پڑھاکو لبو، اس دور دیاں بھی رسم آئیندیاں ہی سن کہ میرا مقصد یہ بھی سارے پڑھے لکھے نہیں سی جی ہوندے تے وہ جڑی چٹھی نوں او دا ورقہ پاڑیا ہوندا سی اونوں ویکھ کے حال حال پہ جانی تے فوتگی دی خبر مشکل دی خبر اے اشاریاں دی بولی سی، او چٹھی تے انہیں آکھنا بھی او ماجے دا منڈا ہے میتا ہے تے او جناب اجے شہر گیا ہے، او آئے گا تے او نہیں پڑھنا، ساری دیہڑی اس ماجے نوں میتے نوں ہی اڈیک رکھی تے جدوں پنڈ دی گٹھ تے ملیا او یار چٹھی پڑھ دے، انہیں آکھا میں گھر سکون تے کر لاں پھر پڑھا، پھر بھی چھوٹے نوں بھیجیا او دے گھر، ویکھو انہیں روٹی کھادی کہ نہیں، انہیں آکھا کھاندا پیا ہے، میں آنا ہے، پھر بھی کسے نوں بھیجیا یار آ پتہ تے لگے بھی کہ دیے تے کی آندا ہے۔ اصل جی ساڈے اسٹیجاں چ بولیاں بھی مک گئیاں، تانوں بولی بھی تے نویں سناتا پیا، سمجھ آئی؟ او پھر جناب وہ بھی ٹور ہوندی سی، پڑھاکو جو ہویا اسی انہاں پڑھاکواں دی ٹور دے قائل نہیں ہوئے، ٹور انہاں دی بندی ہے، یہ ساڈے بالاں نوں سنوارتے پے،
اے ویکھو جڑے پگا بن کے درویش بیٹھے خالی سینہ دے گئے سو نہ انہاں انج دے کے گئے سو جڑے انہاں دے سرپرست ہو وہ انج دے گئے سو ننگا سر تے وینگے چنگے چیر تے خالی سینہ یہ اج تانوں موڑ دے پے او ویکھو سر تے پگ تے گلے چار تے اندر دل وچ قرآن دا نور لہذا عرض ہے اے دوڑ نال آخری گل میں کر عرض ہے کہ انہاں دی قدر جان انہاں دا مقام سی او پھر جناب وہ نے آنا پیتے نے ہن ٹور اے جناب چٹھی کھولنی پہلے انہیں غور نال سارے او دے منہ ویکھتے بڑا کوئے نا ٹور سارا او دا منہ پتہ نہیں ہے پرانا منظر تے بابیاں نوں پتہ ہوئے اے منڈے تے سمجھدے بھی نہیں میں کی آندا پھر انہیں آکھنا انہیں کہا ہے کدا ہے آیا کہ دے لو انہیں بھی دسنا بھی خیر تے ہے اب بس انہیں اپنی سلام دعا لکھی ہے تو آندے میں بھی ٹھیک ہاں تے تہاڈی خیریت پوچھنی ہے تے فلانی تاریخ نو اگے آندے پے آ چل اللہ سکون کدوں لبیا جدو پتہ لگ گیا کہ خط چلیا کنے ہے تے انہیں وچ لکھیا وہ غلافاں دے وچ بن بن کے مدتاں بیت گیاں قرآن رکھیا ہے وہ کدی تے کڈ کے پڑھو کہ خط کیدا ہے تے آخدا کی ہے سمجھاندی پئی یہ نزول قرآن دا مہینہ ہے تے نیت کرو قرآن پاک پڑھ میں تانوں کوئی نہ آندا پیا میں تے اپنے جمعے تے بھی میں کہ میں تانوں کو 35 سال دے سانوں تقریر کرتے ہو گے ہر دفعہ تانوں تقریر دسی روزے آ کے تانوں نہیں پتا کہ روزے فرض نے ہن کو نیانے ہو بولو تے صحیح آپس دی گل ہے نا جناب آپ آپس بہ کے دکھ سکھ جو کرتے پے آپ ہن کو نیانے ہیں کہ سانوں شاہ ہونی ہے دسن بھی روزہ رکھن دا ثواب ہے تے نہ رکھیا تے گناہ ہن چھڑ دو یار ہن تے کو ٹک کے جم کے کچھ کر لئیے اور ہن کنی دنیا نو گل نہ لا وہ جنے ٹر گئے نے قبرستان جاؤ اج نہیں تے کل ٹر جائے جے کوئی گیڑا گوڑا لا کے ویکھیا جے تواڈے قریبی سن نا تے انہاں دیاں گلاں چیتے نہیں نے بس میں اج تے جانا ہے تے ہن نمازی بن کے آ جانا بس آ روزے آ لین دے ہن میں راتاں بھی ہر شے چھڈ دینے تے روزیاں تو پہلے ٹر کے وہ ہر شے نہ چھٹی زندگی چھٹ لہذا عبادت سعادت ہے اینو با بوجھ تے پار نہ سمجھ تے دوسری گزارش یہ ہے انہاں مدرسیاں دا خیال یہ آخری گل ہے انہاں مدرسیاں دا خیال کرو چچدا نہیں ہے کہ مسلمان ہو کے تے مسلماناں دا کام ہوئے تے مسلماناں دے ہاڑے پانے پین دانے دے دو تے کھلاں دے دو تے پیسے اور کیس دینے تے نالے جیڑا بھی دیندا ہے کو کولوں دیندا ہے اونوں کیس دتے تے او دی ہی راہ وچ دینے تے او تے شکریہ ادا کرنا چاہیے بھی تیری مہر ہے جے میری طرفوں کو نظر ہی قبول فرما لئی سمجھ آ گئی ہے لہذا او میرا اگر حافظہ ساتھ دے رہا ہے تے مالک بن دینار رحمت اللہ علیہ اج تو جاندے پین تے ایک منڈا نال جوان تے او پچھلے وقتاں دی جہادیاں دے قافلیاں دے نال نہ غریب ماتڑ بھی رل جاندے سن روٹی پانی انہاں تے آپ انہوں ویکھ دے رہے کہ لوکاں دے نال ٹردا ہے پر جدوں روٹی دا ویلا آئے تے او کسے دی دسترخوان تے نہیں پیندا سفر آ او اپنی نکر مال او اگلی منزل تے پھر بابے انہوں پوچھ لیا اکھے تو کتھوں آیا ہے اکھے او دے اللہ حافظ صاحب ہن تسی یہ سمجھنی اکھے کتھوں آیا ہے اکھے او دے اللہ اے جانا کدھر اکھے او دے آل تیرے کو سامان سمون کوئی نہیں راہ دا تیرا مال سامان انہوں نے کہا او دی ذات ٹھیک ہے او مڑ کے جناب انج ہویا نے کہ او آ گیا ہو حج تے حج کیتا نے جناب تے ہن قربانی دا ویلا ہے وہ آندے میں انہوں ویکھدا دے جدوں قربانی دا ویلا آیا تے سارے پھر اپنا اپنا ڈور ڈنگر ذبح کیتا ہے وہ بھی کھلو گیا تے کھلو کے ہر شال نظر کر کے آندا ہے مالکا جنہ کو ڈور ڈنگر سن او نہ تیری راہ قربانی دے دیتی میں نمانے کو اس وجود تو سوا کچھ بھی نہیں
اے دیو قربانی قبول کر، اے کہہ کے انہیں انگلی الگ تے پھیری ہے تے ڈھے پیا زمین تے جان اے کی چیزاں نے چند سکے کی چیزاں نے جان بھی ہو دی ہے، لہذا اس دی عزت نو بھی تساں بچا، وہ مسجد دی عزت ہے، وہ مدرسے دی عزت ہے، مدرس دی عزت، اے دی عزتاں دی ضمانت بھی تواڈے کول ہے کہ اس نو حقیر شعبے ال نہ جان دیو، اے دنیا دا عظیم ترین شعبہ۔ حضرت قبلہ نو مبارکباد ہے، بچے پڑھ کے اے بھی ہن ضائع نہ کرن، انہاں دے سرپرست دھیان رکھن، اگے کسی سنی مدرسے جے ایتھے انتظام ہے تے ایتھے درس ماشاء اللہ۔ تو حضرت قبلہ کنیاں کنیاں تانوں آپشن دین دے پے نے اس جگہ تے اوتے اللہ اگے پتر پڑھو جڑے بڑے ہو تسی ماشاء اللہ۔ طالبات واسطے ساڈیاں تیاں تے آنیاں واسطے بھی آپ نے سلسلہ شروع کر دیتا ہے، 6ویں سال تک عالم کورس والا پڑھ بھی رہی الحمدللہ رب العالمین۔ تو بھائی جی اے ساڈیاں اج دیاں تیاں کل اپنے گھراں دیاں سربراہ نے نا، تے اج انہاں نوں تعلیم مل جائے سبحان اللہ، اے تیاں نوں جو رخصت کر دے وقت انہاں دے سر تے قرآن پاک رکھنے ہیں کہ دی چھاں تھلے جا کے، تے جے دی چھاں ایڈی ودیا ہے او دی تعلیم کڈی ودیا ہو، اس چار دیواری چوں تعلیم بھی ہے وما علینا۔